إنك لعلى خلق عظیم۔ اللہ کریم نے فرمایا سونیا پکی گل اساں ویکھیں آئے تو عظیم اخلاق دا مالک جے۔ آؤ میرے محلہ قدیم ہری پور دے بھائیو، انجمن عاشقان مصطفیٰ میلاد کمیٹی دی دعوت آن والے ہو، میرے آقا کریم مدینے دی گلی وچ پہ چل دیاں جو ہی سرکار نے گلی دا موڑ کٹیا تے سامنے ایک نوجوان آیا، حالے کلمہ نہیں پڑھیا، حالت کفر دی اندر نے نا او دا ظاہر ہے۔ وہ جو ہی انہیں وَالضُّحَا دا مکھڑا ویکھیاں، واللیل دیاں زلفاں ویکھیاں تے میاں صاحب فرماندے نے لگ گئی چوٹ محبت والی۔ کیا بات اے لگ گئی چوٹ محبت والی، تے عشق نشے بچ آیا، وہ تن من دھن دی رہی خبر نہ کائیں، تے ایسا عشق نے تیر چلایا۔ اللہ تانوں عزت عطا فرمائے۔ میرے بھائیوں میرے دوستو، سرکار دا کلمہ پڑھ لیا، سبزی دا کاروبار کر دینے، اور پہلے تے چھٹی کر کے سدھے گھر چلے جانے سن، لیکن ہن حضرت ظاہر چھٹی کر دینے تے سدھے آ کے تے سرکار دی بارگاہ دی اندر بہ جاندے نے۔ وہ سارے غلام گردنا جھکا کے تے اکھاں بند کر کے بہندے نے، لیکن حضرت ظاہر سر اٹھا کے تے اکھاں وچ اکھاں پا کے بہندے نے۔ ایک دن میرے آقا نے فرمایا یار ظاہر میں تکنا وا سارے غلام اکھاں بند کر کے بہندے نے، لیکن تو ایک سر اٹھا کے تے اکھاں وچ اکھاں پا کے بہندا ہے، وجہ کیویں؟ اوے حضرت ظاہر دا جواب تسی بولو تمی مہربانی، نہ بولو تمی تواڈی مہربانی۔ حضرت ظاہر کہندے نے سونیا سارا دن مدینے دی منڈی وچ کم کردا وا، میرا جسم تھکیا ہوندا ہے، سونیا میں تیرا چہرہ ویکھدا وا تھکاوٹ مک جاندی ہے، جسم تر و تازہ ہو جاندا ہے۔ نین نشیلے تے مست رسیلے تے آنکھیں وچ سونا کجل سوا ہوئے، اوے اکھ اگڑے تے انج پیا جاپے جویں میں خانہ کھل جاوے، توبہ ایڈا حسن مائی دا، اوے جی دی جال جلی نہ جا ہوے۔ سرکار دی بارگاہ دی اندر ہر روز آ کے بہ جاندے نے، حاجی صاحب تواڈیاں اکھاں چوں نکلے آنسواں نوں میرا سلام، اے آنسو ایویں نہیں نکلدے، محبت ہووے تے نکلدے نے۔ ایک دن ایک صحابی نے کیا یار ظاہر ہر روز آ کے بہ جاندا ہے، اوے کدے سرکار واسطے کوئی تحفہ بھی لے آیا کر۔ ظاہر کہندے نے میرے آقا نوں پسند کیوے کسے دسیا سرکار کدو بڑے پسند کردے نے، اپنا کاروبار جو سبزی دا ہے، اوے رات گزری سویرے باغ دے اندر آئے، اوے موٹے موٹے کدو توڑ کے تے بوری وچ پہ پاندے نے،
صبح منڈی لے کے جاواں گا تے چھوٹے چھوٹے تے گول گول کدو توڑ کے تے چمکے تے سینے نال پھیلاندے نے تے حضرت ظاہر خوشی پہ مناندے نے اج مزہ آئے گا سرکار نو کدو پیش کراں گا شام دا ٹائم ہویا حضرت ظاہر کدو لے کے آئے دوسرے دن پھر کدو ہن کوئی نوجوان ہے تا کوئی بزرگ ہے تا کسی دی توجہ دائیں بائیں نہیں ہونی چاہیے گل بڑی مزے دی جی ایمان تازہ ہوئے گا ایک دن میرے آقا نے فرمایا بلال جی لجپال فرمایا میرے ظاہر نو کسے نے دسیا ہے کہ میں نو کدو بڑے پسند نے ہر روز لے کے آ جاندا ہے اج جدوں میرا غلام کدو لے کے آئے گا میں تینوں بلاواں گا اوے تو جاویں اندروں کھجوراں لے کے آویں غلام کدو پیش کرے گا نبی کھجوراں عطا فرمائے گا شام دا ٹائم ہویا حضرت ظاہر کدو لے کے آئے میرے آقا نے کھجوراں عطا فرمائیاں اوے حضرت ظاہر نے کھجوراں کھا کے گٹھلیاں سٹیاں نہیں جیب چ رکھ لیاں سویرے منڈی دی اندر آئے تے لوگاں نو کہندن سارے سن لو محمد میرا یار ہے میں محمد دا یار ہاں ہن تے یاری ایتھے تک پہنچی ہے کہ میں سرکار نو کدو دیندا جے تے سرکار میں نو کھجوراں عطا فرماندے نے لیکن لوگ یقین نہیں کردے او ہسدے نے کہندے نے ظاہر او جیاں گلاں نہ کریاں کر کتھے تو تے کتھے مدینے دا تاجدار او جدوں لوگ ہسدے نے تے حضرت ظاہر سائٹ تے بیٹھ کے روندے نے کم نہیں کردے کسے نے آ کے سرکار نو دسیا یا رسول اللہ ظاہر نو منع فرماؤ نا او جا کے تواڈی یاری دا اعلان منڈی دی اندر کردا ہے جدوں لوگ یقین نہیں کردے تے پھر روندا ہے کم نہیں کردا اوے میرے آقا دا جواب تہاڈیاں انہاں ہری پور دیاں پہاڑیاں دا وزن گھٹ جے میرے آقا دے جواب دا وزن زیادہ جے پتہ نہیں قدر کرو گے یا کی کرو گے سرکار نے فرمایا گھبران دی لوڑ کیڑی ہے سویرے دا سورج چڑھ لین دیو میں محمد آپ منڈی جاواں گا تے جا کے ظاہر دی یاری دا اعلان فرما دیاں گا دوسرا دن آیا میرے آقا کریم صحابہ نو لے کے چل پے بلکہ اے ذوق والیاں لوگاں دا مجمع بیٹھا ہے محبت والے لوگ بیٹھے نے اوے مینوں انج کہن دیو اگے اگے سرکار پچھے پچھے وفادار اوے اگے اگے مدینے دے تاجدار پچھے پچھے حبدار تے جان نثار تائیں بولیا میرا گولڑے دا تاجدار آری اتے آری ان بچوں کو بٹھا دیجیے اللہ تعالیٰ ان بچوں کو کامیابیاں عطا فرمائے بچیاں تو پیر میر علی شاہ صاحب دی گل یاد آئیے سبحان اللہ بولو تے سنا دیاں چلو چلو رہن دیو تہاڈا پروگرام کوئی نہیں جے دے کول مال چنگا ہوئے اس دکاندار منتا کدی نہیں کی دیاں کہ میرے کول لے نہیں تے کوئی گل نہیں کل چکوال والے نو سنا دیاں گا کہ خیال ہے ایک باری ہاتھ اٹھا کے محبت نال واہ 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 کیا بات ہے تہاڈے ذوق نو لکھاں سلام پیر میر علی شاہ صاحب کول بے اولاد جوڑے آندے سن نا تے اللہ نے پیران نو اتنا کمال عطا فرمایا سی کہ آپ جمعین دم کر کے دیندے سن تے اللہ بے اولاداں نو اولاد عطا فرما چھوڑدا سی تے ایک دن نا پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دن دا کھانا کھا کے کیلولا پہ فرمان آرام پہ فرمان تے ملک پیندا آپ دا غلام آپ دے پیر پہ دباوے تے جڑا بندہ نال رہندا ہے نا او کاری وقاص صاحب پھر جڑی گل منہ آندی ہے کر جاندا ہے کیونکہ اکثر نال جو رہندا ہے ملک پیندا آپ دے پیر پہ دباوے پیر صاحب آرام پہ فرمان اے بچے اٹھے نے نا تے مینوں گل یاد آئیے تے باہر اسی طرح دو چار بچے آن کے گلی وچ رولا پایا تے پیراں دی اکھ کھل گئی تے آپ نے اکھ پٹ کے ملک پیندے نو ویکھیا تے ویکھ کے فرمایا ملک پیندے باہر کیڑی شے دا شور ہے تے ملک پیندا پیر دبا کے کہندا حضور تواڈی جوین چیخا پئی مار دی اے میرا خیال ہے کاری وقاص صاحب نال کوئی سونف بھی دم کر کے دیندے رہن بہرحال محبت نال بولو سبحان اللہ
جنہاں نو مزہ آ رہا ہے حضور دی شان سن کے دوویں ہاتھ اٹھا کے سبحان اللہ۔ پیر صاحب فرمانے نے آری اتے آریا اوے اگے سونا صلی علی تے پیچھے خلقت ساریا اوے اگے سونا صلی علی پیچھے خلقت ساریا۔ تو ہاڈے ہاتھ اٹھے نے تے مینوں پیراں دا ایک اور جملہ یاد آ گیا ہے، اگر نہ بولیا نا تے حاجی اقبال صاحب کدرے سینے دا جنگلہ توڑ کے تے باہر نہ آ جائے۔ پیر صاحب فرمانے نے انشاءاللہ خیر نصیب او انشاءاللہ خیر نصیب دی اوے رب دا حبیب آیا تے گل بن گئی غریباں دی۔ میرے آقا چلدیاں منڈی دی اندر آ گئے۔ اے جس طرح ساڈی عادت ہوندی ہے کوئی بندہ پرے منہ کر کے کھلوتا ہوئے اسیوں دی کنڈ والے پاسیوں جاندے ہاں تے جا کے اکھاں تے ہاتھ رکھ کے کہندے ہاں دس میں کون ہاں، او دسے تے اسی اکھاں تو ہاتھ ہٹانے ہاں۔ اوے سرکار دبیاں قدماں نال حضرت ظاہر دی کنڈ والے پاسیوں آئے تے آ کے حضرت ظاہر دیاں اکھاں تے ہاتھ رکھیا۔ حضور نے فرمایا اوے ظاہر دس نہ میں کون ہاں، نہ میں کوڑا۔ حضرت ظاہر نو پتہ تے چل گیا سی لیکن بولے نہیں بلکہ اچھیاں آوازاں لانیاں شروع کر دیتیاں۔ اوے لوکو کدو لے لو، اوے لوکو کدو لے لو، اے جویں تواڈے چہرے مسکرائے نے اللہ قیامت والے دن وی نہ چہریاں نو سرکار دے ذکر دی برکت نال روشن فرمائے۔ اوے لوکو کدو لے لو، اوے لوکو کدو لے لو۔ میرے آقا نے پھر فرمایا ظاہر میں پیا پوچھنا وا دس میں کون ہاں؟ ظاہر کہندے نے کدو لے لو، کدو بڑے سونے جے کدو لے لو۔ میرے آقا دا غلام اچھیاں آوازاں لا کے تے تانے مارن والیاں نو دسنا چاہندا ہے اوے تسی محمد دی یاری دا مینوں تانا مار دے سو، اکھاں کھول کے ویکھو نا سونا جفا ماری کھلوتا ہے۔ حضرت ظاہر دی گل سرکار سمجھ گئے نا، میرے آقا نے اکھاں تو ہاتھ ہٹائے، حضرت ظاہر دا ہاتھ پکڑیا، فضا دے اندر بلند فرمایا تے تانے مارن والیاں نو مخاطب کر کے فرمایا اوے میرے ظاہر نو سارا دن رلاون والیوں، اوے میرے ظاہر نو سارا دن تانے مارن والیوں سن لو، میں محمد اعلان کر کے پیا جانا وا کہ ظاہر محمد دا یار محمد ظاہر دا یار۔ ہون کوئی کھڑا ہے تاں کوئی بیٹھا ہے تاں کوئی اگے وے تاں کوئی پچھے وے تاں کوئی ہاتھ تلے نہیں رہنا چاہیدا، ہاتھ اٹھا کے بولنا تو شاہ خوباں۔ کیا بات کیا بات، تو شاہ خوباں، تو جان جانا، تو شاہ خوباں۔ اللہ تو انو عطا فرمائے اور میری جھولی جس تو وڈی دعا کوئی نہیں جڑا اتھے بولے راتی انہوں میلاد والے نبی دا اللہ دیدار نصیب فرمائے۔ تو شاہ خوباں، تو جان جانا، تو شاہ خوباں۔ جن کا پروگرام ہے کہ کل 12 ربیع الاول کے جلوس میں پڑھنا ہے وہ ہاتھ اٹھا کے تو شاہ خوباں، تو جان جانا ہے چہرہ ام الکتاب تیرا، نہ بن سکی ہے نہ
بن سکی ہے نہ بن سکے گا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری مل لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندی مل لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندی تک لیندی زلیخا جے تک لیندی زلیخا جے او تصویر محمد دی دیکھندی نہ بن سکی ہے نہ بن سکے گا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری